انہاں دے تے محنت کرنی شروع کر دیتی. ایک وقت آیا یہ حافظ قرآن بن گیا, مسجد دیاں ٹوٹیاں صفا نے اتے بیٹھا تے آندا ربنا اغفر لی ولی والدیا. ہن لانا کائنات دیاں دولتاں ایک پلے چ رکھتے ہیں, دعا ایک پلے چ رکھ. ربنا اغفر لی ولی والدیا وللمؤمنین یوم یقوم الحساب رب ارحمہما کما ربیانی صغیرا. یہ بی ایڈ پیچھے کھلوتا ہے تے جنہیں قرآن دا بی ایڈ کیتا ہے اور دنیا دے لوگوں اگے کھڑا ہے, پیو دی میت اگے پئی ہے, حافظ صاحب رو اللہم اغفر لہو وارحمہو وعافیہ واعف عنہ. پیو دی میت اگے پئی ہے, پتر رو رو کے کہن دے اللہم ادخلہ الجنت واعذہ من عذاب القبر وعذاب النار. یہ دعاواں کری جاندا تے روئی جاندا اور شادو آواز آؤندی ہے اور قرآن دیا کاریا تے حافظہ جا تو اپنے گناہگار پیو واسطے اج اکھاں چوں آنسو کڈ کے دعا کر دیتی ہے, مینوں تیرے قرآن دی حیا نہیں آئی ہے, میں تیرے پیو دی قبر دی نار نو وی گلزار بنا چھڈیا ہے. اے نہیں او لوگ بچیاں نو قرآن دی تعلیم نہ راستہ کرو, انہاں بچیاں نو قرآن دے زیور نہ مزین کرو. اگر دنیا تے آخرت دے اندر جنت چاہتے ہو, کامیابی چاہتے ہو, جنت دی چابی آخرت دی کامیابی اولاد نیک ہوئے. تفسیر کبیر جی امام رازی نے حضرت عیسیٰ دا ایک واقعہ لکھیا, قبرستان چو گزر دینے پہ قبر چو آگ شولے پہ مار دی. اللہ کی گناہ فرمایا واپس آؤ گے دساں گا, واپسی آئے قبر دی نار گلزار. اللہ ایک ہی گل جاندیا نار آؤں دیا فرمایا عیسیٰ گناہگار ہے ایسی پر گناہ نہیں دسنا, یہ دسنا دی قبر دی نار کیوں گلزار بنی ہے. جدو دنیا تو مریا سی دی بیوی دے کر بچی بچہ پیدا ہونے والا سی, یہ مرن تو بعد بچہ پیدا ہویا, انہیں پہلے دن بسم اللہ پڑھی ہے, انہیں زمین تے بسم اللہ پڑھی ہے, منو عرش بری تے حیا آ گئی. یہ پتر تے بسم اللہ پڑھن دی وجہ تو دی قبر دی نار نو گلزار بنا چھڑے. کاموں کی والیو پتر بسم اللہ پڑھے تے پیو دی قبر ٹھنڈی ہو جائے, جب پتر حافظ قرآن بن جائے پھر کتنی عظمت ہے. بہرحال یہ میرا موضوع نہیں, یہ چلتے ہیں وچ گل. دنیاوی تعلیم عام ہوئے گی, دنیاوی تعلیم, اور گھر گھر انگلش میڈیم سکول. دنیاوی تعلیم ہر بندہ دلان دی اپنی اولاد, دین والے پاسے کوئی نہیں جانا. جگاں دے پیر فرماتے نے وَأَطَاعَ الرَّجُلُ امْرَأَتَهُ وَكَأُمَّهُ, ماں دی نافرمانی ہوئے گی تے بیوی دی تابعداری ہوئے گی. بولو کس رہی ہے. ماں واسطے 500 دا سوٹ بھی نہیں تے بیوی واسطے 10,000 20,000 دے لہنگے سوا کے دیندا ہے. لے تو با تے ماں نو 500 دا سوٹ نہیں سوا کے دے سکدا. اوے کملیا رن مر گئی تے ہور لب جائے گی. ماں تیری کملی جی مر گئی ہور نہیں لبڑی. انہاں نو پوچھنا جنہاں دیاں ماواں کوئی نہیں, 70 ولی ایک پاسے دعا کرن, تیری کملی اما ایک پاسے دعا کرے, اللہ 17 ولیاں نالوں تیری بڈھی ماں دی دعا پہلے قبول کر لیندے نے. تے تو آنا ہن بڈھی ماں نو روا کے میں سکھ پالا ہے تے ورکا ہی پاڑ چھڑ. دو جگ اندر جے تو سکھ چاہنا دسا عمل میں کر تو کی لیا کر. جس حال اندر ماں ہووے راضی اسے حال اندر تو ہی جی لیا کر. اچھا بولنا ماں تو بول بیٹھی, ماں سامنے لبانو سی لیا کر. جے تینو سکون دی لوڑ ہووے پیر ماں دے دھو کے پی لیا کر. جاواں صدقے میں ماں دے نام ہی اتو, ماں آکھیاں سینے چ ٹھنڈ پیندی جدوں نال محبت ماں کہیے لگدا منہ وچ جویں کھنڈ پیندی. جڑا ماں نو کرے نہ کنڈ یارو اودی کدے وی پونجے نہیں کنڈ پیندی. ماں دا جیڑا وی بے ادب ہووے پسروری اونوں دعا جہاناں چ پھنڈ پیندی. ماں دا ادب کر. اور کیڑا رشتہ ہے پتر باروں آنا تے ماں کلی پہ جاگ دی ہے. جاگن والی ماں ٹر گئی تے تیری کسے خبر بھی نہیں لینی. دعاواں کرن والی ماں ٹر گئی
تے تینوں کسے پوچھنا بھی نہیں ہو. خدا دی قسم کھا کے کہنا کائنات دیاں محبتاں ایک پلڑے دے اندر تے تیری ماں دا پیار ایک پلڑے دے اندر. دنیا دیاں محبتاں مل کے بھی تیری بڈھی اماں دے پیار دا مقابلہ نہیں کر سکدیاں. وعدنا صدیقہ واقصا اباہو. قرب قیامت کی ہوئے گا یہ بھی برائی ہوئے گی. یاراں نو قریب کیتا جائے گا تے بڈھے پیو نو دور کیتا جائے گا. یاراں نہ چرگے کباب روسٹو مرغے چرگے بھی چلن گے لیکن بڈھا پیو تیرے کولو پیسے منگے گا آکھے گا ابا اپنا خرچہ پورا نہیں ہوندا تو منگن تے لکھ بن چھڑیا. جس بڈھے پیو کلے نے 5 پتر پالے نے اے 5 پتر مل کے اج بڈھا بابا نہیں پال سکدے. تو بول دے نہیں اس طرح ہی ہے نا. یہ بڈھے پیو دیاں واریاں بنتے ہیں. مہینہ ابے نو میں رکھنا مہینہ تو رکھی 5 مہینے بعد واری آئے ڈب کے مر جا. اج اولاد اج پیو دیاں واریاں تو بن کل نو تیری اولاد تیریاں واریاں بنے گی. یہ پیو تیرے کو پیسے مانگدا تے کہنا ہے ہی کوئی نہیں. نبی پاک دی حدیث نوجوانوں نوٹ کرو ترمذی دی روایت اگر تیرا بڈھا باپ زمین تے ناراض ہے عرش تے تیرا رب بھی ناراض ہے. کئی مولوی ہن صرف ماں دی عظمت بیان کرتے ہیں. جی ماں دی عظمت بیان کرو ایتھے ماں دے پیو دا کی قصور ہے وہی کیوں نہیں عظمت بیان کرتے. وہ بولتے چھڈو نا پیو دا کی جرم ہے انہیں تھانوں پالیا ہے وہ دا جرم ہے. وَبِالْوَالِدَيْنِ احسانا دے لفظ آئے نے کلی ماں دا ذکر قرآن نے نہیں کیتا ماں باپ دا کٹھے ہی کیتا ہے. وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُل رَّبِّ ارْحَمْهُمَا كما ربياني صغيرا. اس واسطے بڈھے ماں پیو دیاں خدمتاں کریا کر. باپ نو ستایا نہ کر دکھ نہ دیا کر. اج ماں پیو دی خدمت تو نہیں کرے گا تیری اولاد تیری خدمت نہیں کرے گی. مثال مشہور ہے ایک بندے نے پیو نو چک لیا موڈے تے سٹن واسطے نہر دے اندر نہر چ سٹن لگا. پیو آندا پتر اگے کر کے سوٹے تھے میں اپنا پیو روڑیا ہی. جس ٹوپے دیں گا اس ٹوپے لینا بھی پڑے گا. بہرحال نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی وزارت الاصوات فی المساجد مسیتاں چ رولے عام ہو جان گے. عام آئے مسیتے نماز پڑھنا دنیاوی کاروباری گلاں عام ہون ڈیاں نے. گپاں نہیں مارتے مسیتے بہ کے بول دے نہیں. مسجد کے اندر بہ کے اللہ تے دے رسول دی گل کرو دنیاوی گلاں نہ کرو. لیکن آقا فرماندے نے ایک وقت آئے گا مسیتاں رولے عام ہو جان گے. وظہرت القینات وظہرت الاصوات فی المساجد. اگے سن لو وساد القبیلۃ فاسقہم چور اچکے چودھری تے گنڈی رن پردھان. جن ناظم ایم پی ایم این اے نے کسی نو آکھو نماز سنان تو بولتے چھڈو الا ماشاء اللہ یہ کسی نو نماز آؤندی ہوئے. پرلے درجے دے شرابی زانی بدکار ساڈے قبیلیاں دے سردار بن گئے نے تے اس ملک تے عذاب نہ آئے تے ہوئے کی. وساد القبیلۃ فاسقہم اگے وکان زعیم القوم ارذلہم دنیا دا ذلیل ترین آدمی تھوڑا حکمران ہوئے گا. ہن دسو آصف زرداری تے تہجد گزاری ہے تو بول دے نہیں ہون یار. بڑا نیک ہے نیکی کوئی شک ہے. کل تک جو تھے 10% آج وہ %% ہوئے. 20 سال رضا سے ہٹا کے خوب پریزیڈنٹ ہوئے. ایڈا وڈا کرپٹ آدمی. ایک بندہ مجھے کل بڑا خاص پہ دسے اسلام آباد پروگرام ہے نا اج میں ہونے جانا تے او دا فون آیا سی وہ اتنے نہ ہوندا ہے اندر ملازم ہے وہ کہن لگا جی جنہ سلاب فنڈ دا مال آیا زرداری سارا ہی ہضم کر گیا. بھئی میرے نہ وڈا سلاب کے اندر تباہ شدہ بندہ ہی کو نہیں جان چاہیے. ذلیل ترین آدمی تھوڑا حکمران ہوئے گا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَأُكْرِمَ الرَّجُلُ مَخَافَةَ شَرِّهِ
ایک بندہ دوسرے کی عزت کرے گا وہ شر کو ڈر دیا یار بندہ بڑا شریر ہے بڑا پونکا بلا کے لنگ جو ہو رہا نا ایویں وہ بولتے چھڈو باجے گاجے عام ہو جان گے گانا گان والیاں کنجریاں عام ہو جان گیاں ہے نہیں عام ہن کیڑا گھر ہے جتھے کیبل نہیں چلتی وہ بولتے چھڈو نا الا ماشاء اللہ ہی کوئی گھر خالی ہوئے گا تو سارا کچھ ہی چلتا ہے جدو کیبل چ لگ گئی تو پھر سارا کچھ ہی چلنا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا رات نو سون لگیا سورہ ملک پڑھیا کرو سجدہ پڑھیا کرو اہی رات نو ٹی وی لا کے نا کنجریاں دے ناچ ویندے سو جانے آقا فرماندے نے رات نو تسی کنجریاں دے ناچ ویندے گانے سن دے سو جاؤ گے صبح اٹھو گے شکلاں خنزیراں دیاں بن جان گیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَشُرِبَتِ الْخُمُورِ شراباں عام پیتیاں جان گیاں کر کر میں خانہ ہوئے گا وَلَعَنَ آخِرُ هَذِهِ الْأُمَّةِ امتی اولہا آخری لوگ نبی تے صحابہ تے لان تان کرن گے جدو 15 برائیاں تھوڑے تے مسلط ہو جان گیاں انہاں چو ایک بھی گھٹ نہیں جڑیاں زبان نبوت نے آج تو کئی سو سال پہلے دسیاں فرمایا جدو 15 برائیاں آ جان گیاں فَرْتَقِبُوا انتظالِ کَرِیحًا امرا پھر لال نیریاں دا انتظار کرو وَزَلْزَلَةً تے زلزلیاں دا وَخَسْفًا وَمَسْخًا وَقَذْفًا پتھراں دی بارش ہوئے گی زمیناں چ دنسائے جاؤ گے شکلہ تبدیل ہو جان گیاں وَآیَةٍ تَتَابَوْ كَنِظَامٍ قُضِیَ سِلْکُ تسبیح دا دھاگا ٹوٹ جائے من کے زمین تے ڈگ پیندے نے اس طرح پھر برائیاں پے در پے آؤن گیاں اللہ مینوں تے تھانوں عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمد بھائی بھائیو تھلے کدھر چلے ہو رکا ہے کہ مسلک ساڈا سچا لیکن علماء دی یہی قدر نہیں کرتے واقعات نہیں کرتے ساڈے کمی ہے سناؤ جی ربانی آ گیا کہ نہیں مدنی آ گیا کہ نہیں آنے کہ نہیں ایک میں مولانا محمد حسین شیو پوری صاحب کی کیسٹ پہ سنا وہ بابا جی آدھے اتنے نگے نگے بچے سن جہے میرے پوترے تے دوتریا کی بجا کہنے لگے محمد حسین آ گیا یعنی اے حال ہے ساڈا علماء دی قدر کریا کرو علماء دی عزت کریا کرو اہل حدیثو جدن تھوڑے اندر اے کمی ختم ہو گئی نا علماء دی عزت توقیر کرو علماء دی توہین والی کمی ختم ہو گئی انشاءاللہ تسی پاسے دے سونے ہو میں اگلے دن مولانا عبداللہ ناصر رحمانی صاحب دی ایک تقریر سن رہا سا کسی جگہ دے کٹھے ہوئے انہاں کیا جڑا بندہ عالم خطیب دی قدر نہیں نہ کردا قیامت دے دن اللہ دی عدالت چاہے گا اللہ اینو تلوار پھڑان گے اللہ کہن گے تو دنیا چ میرے دین دے مبلغ دی قدر نہیں کردا رہا تو میرے نال لڑ میں رب تیرے نال لڑنا اس واسطے علماء دا قدر کریا کرو علماء دی توہین نہ کریا کرو چلو انشاءاللہ بھی مضمون تیار ہو جائے کوئی مسئلہ ہے کی ہے درس قرآن ہے جی افطاری پروگرام ہے فضیلت الشیخ حضرت مولانا محمد حسین مدنی صاحب یہ کتنے آ رہے ہیں 31 اگست بروز منگل جامع مسجد رحمان علیہ حدیث محلہ شریف پورا اتنے تشریف لے آ رہے ہیں الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی عباد المرسلین کل انشاءاللہ میرے انتہائی محترم مکرم میری جماعت دی نشانی یزدانی شہید دے ممبر دے وارث اور کی ہویا سپیکر انہوں صحیح کرو حضرت مولانا حنیف ربانی صاحب ماشاءاللہ وہ کل درس دین دے دعا کرو اللہ انہوں نے صحت والی لمبی زندگی عطا فرمائے اور جنہ یوتھ فورس دے نوجوانہ نے انتظام اہتمام کیتا ہے اللہ اے انتظام کرنا قبول فرمائے یقیناً بڑا دل راضی ہوندا ہے حافظ طارق صاحب دے پروگرام سن ادھر شادی حال دے اندر اوتھے بھی بڑا ہجوم نور میرج یوتھ فورس دے ساتھیاں نا کل سارے احباب تعاون بھی کر کے جایا جے یہ بڑا ماشاءاللہ 10 دن پروگرام ہوئے نے علماء اکرام تشریف لے آئے نے آخر انہاں دے اخراجات خرچے سارا کچھ یوتھ فورس دے نوجوان انہاں وتعاونوا علی البر والتقوی ولا تعاونوا علی الاثم والعدوان نیکی دے کماں وچ بڑھ چڑھ کے تعاون کریا کرو برائی دے کماں وچ تعاون نہ کریا کرو لے بھی کیبل لوانی ہے تے پیسے میرے کول لے ہے ایک انہاں چیزاں وچ تعاون نہیں کرنا چاہیے نیکی دے کماں وچ
اور انور میرج ہال دے پروگرام اتوں دے الحمدللہ اتنے کامیاب کامران، اللہ انہاں جوانا دیاں جوانیاں چ برکتاں عطا فرمائے، اور حال بھی مدنی ہے، اللہ انہاں نو مکہ مدینہ بھی وکھائے اور انہاں نو حقیقت مدنی بنائے، اور اس مدنی دے اندر اللہ برکتاں رحمتاں اپنی کرامات جڑیاں نے وہ نازل فرمائے۔ دعا کرو سارے ساتھی، الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی عباد المرسلین، اللهم صل علی محمد وعلی ال محمد کما صلیت علی ابراہیم وعلی ال ابراہیم انک حمید مجید، اللهم بارک علی محمد وعلی ال محمد کما بارکت علی ابراہیم وعلی ال ابراہیم انک حمید مجید، ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار، ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنک رحمۃ انک انت الوہاب۔ میرے مولا جتنے مسلمان بیمار نے ہسپتال کراں چ اللہ شفاواں عطا فرما، میرے مولا جتنے مسلمان دنیا تو چلے گئے انہاں دی بخشش فرما، جتنے علماء اللہ بیمار نے اللہ انہوں نے شفاواں عطا فرما، جڑے علماء اتنے اسٹیج تے تشریف فرما نے، بھائی عبدالوہاب صدیقی صاحب، حافظ طارق صاحب، حافظ امین صاحب اور دیگر رفقا، قاری نصیر صاحب، اللہ سب دا انہاں قبول فرما، میرے اللہ دوستاں، میرے ساتھیاں دا، بزرگاں دا، بچیاں دا، میریاں انتہائی معززات ماواں بہناں سب دا انہاں اللہ اپنی بارگاہ قبول فرما، اللہ میرا سنانا انہاں دا سننا قبول فرما، اللہ سانو عملی زندگی اپنان دی توفیق عطا فرما، اللہ بد عملی تو محفوظ فرما، اللہ انہاں عذاباں نو ساڈے تو ٹال لے، اللہ ساڈے گناہاں دا خمیازہ جڑا سانو بھگتنا پین ڈیا ہے، اللہ انہاں عذاباں نو سانو نجات دے دے، میرے مولا قبر حشر دیاں سختیاں کو محفوظ فرما، کتاب و سنت دا سچا تابعدار بنا، اللہ ساڈے حالات تے رحم فرما، ساڈے گناہاں نو درگزر فرما، ساڈیاں نیک تمنا آرزواں پوریاں فرما، میرے مولا ساڈیاں اولاداں نو نیک بنا، اللہ جڑے بے اولاد نے نیک اولاد نصیب فرما، جنہاں پیڑاں دے ویر نہیں اللہ نیک ویر عطا فرما، ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم، سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی المرسلین والحمد کری ہنمرا، پھر لال نیریاں دا انتظار کرو، و زلزلۃن تے زلزلیاں دا، و خسفن و مسخن و قذفن، پتھراں دی بارش ہوئے گی، زمیناں چ دنسائے جاؤ گے، شکلاں تبدیل ہو جان گیاں، و آیتن تتابعوا کنظام قطع سلکو، تسبیح دا دھاگا ٹوٹ جائے من کے زمین تے ڈگ پیندے نے، اس طرح پھر برائیاں پے در پے آن گیاں۔ اللہ مینوں تے تھانوں عمل دی توفیق عطا فرمائے، وآخر دعوانا الحمد۔ اے بھائی بھائیو تھلے کدھر چلے ہو؟ میں رکا ہے کہ مسلک ساڈا سچا لیکن علماء دی یہی قدر نہیں کرتے، واقعات نہیں کرتے، ساڈے کمی ہے۔ سناؤ جی ربانی آ گیا کہ نہیں، مدنی آ گیا کہ نہیں، آنے کہ نہیں۔ ایک میں مولانا محمد حسین شیو پوری صاحب کی کیسٹ پہ سنا، وہ بابا جی آدھے نے اتنے نگے نگے بچے سن جہے میرے پوترے تے دوترے کی بجا کہنے لگے محمد حسین آ گیا۔ یعنی اے حال ہے ساڈا، علماء دی قدر کریا کرو، علماء دی عزت کریا کرو، اہل حدیثو جدن تھوڑے اندر اے کمی ختم ہو گئی نا، علماء دی عزت توقیر کرو، علماء دی توہین والی کمی ختم ہو گئی، انشاءاللہ تسی پاسے دے سونے ہو۔ میں اگلے دن مولانا عبداللہ ناصر رحمانی صاحب دی ایک تقریر سن رہا سا، کسی جگہ دے کٹھے ہوئے، انہاں کیا جڑا بندہ عالم خطیب دی قدر نہیں نہ کردا، قیامت دے دن اللہ دی عدالت چاہے گا، اللہ انہوں تلوار پھڑان گے، اللہ کہن گے تو دنیا چ میرے دین دے مبلغ دی قدر نہیں کردا رہا، تو میرے نال لڑ، میں رب تیرے نال لڑنا۔ اس واسطے علماء دا قدر کریا کرو، علماء دی توہین نہ کریا کرو۔ چلو انشاءاللہ بھی مضمون تیار ہو جائے گا، کوئی مسئلہ ہے کی ہے درس قرآن ہے جی، افطاری پروگرام ہے، فضیلت الشیخ حضرت مولانا محمد حسین مدنی صاحب، یہ کتنے آ رہے ہیں؟ 31 اگست بروز منگل جامع مسجد رحمان علیہ حدیث محلہ شریف پورا، اتنے تشریف لے آ رہے ہیں۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی عباد المرسلین۔ کل انشاءاللہ میرے انتہائی محترم مکرم میری جماعت دی نشانی
یزدانی شہید دے ممبر دے وارث او کی ہویا سپیکر انہوں صحیح کرو حضرت مولانا حنیف ربانی صاحب ماشاءاللہ او کل درس دین دے وَأَطَاعَ الرَّجُلُ امْرَأَتَهُ وَأَكَّ أُمَّهُ ماں دی نافرمانی ہوئے گی تے بیوی دی تابعداری ہوئے گی. بولو کس رہی ہے؟ ماں واسطے 500 دا سوٹ بھی نہیں تے بیوی واسطے 10-10 ہزار 20-20 ہزار دے لہنگے سوا کے دیندا ہے. لے تو با تے ماں نو 500 دا سوٹ نہیں سوا کے دے سکدا. اوے کملیا رن مر گئی تے ہور لب جائے گی. ماں تیری کملی جی مر گئی ہور نہیں لبڑی. انہاں نو پوچھنا جنہاں دیاں ماواں کوئی نہیں 70 ولی ایک پاسے دعا کرن تیری کملی اماں ایک پاسے دعا کرے اللہ 17 ولیاں نالوں تیری بڈھی ماں دی دعا پہلے قبول کر لیندے نے. تے تو آنا ہن بڈھی ماں نو روا کے میں سکھ پالا ہے تے ورکا ہی پاڑ چھڑ. دو جگ اندر جے تو سکھ چاہنا دساں عمل میں کر تو کی لیا کر. جس حال اندر ماں ہووے راضی اسے حال اندر تو ہی جی لیا کر. اچھا بولنا ماں تو بول بیٹھی ماں سامنے لبانو سی لیا کر. جے تینو سکون دی لوڑ ہووے پیر ماں دے دھو کے پی لیا کر. جاواں صدقے میں ماں دے نام ہی اتو ماں آکھیاں سینے چ ٹھنڈ پیندی جدوں نال محبت ماں کہیے لگدا منہ وچ جویں کھنڈ پیندی. جڑا ماں نو کرے نہ کنڈ یارو اودی کدے وی پونجے نہیں کنڈ پیندی. ماں دا جیڑا وی بے ادب ہووے پسروری اونوں دوواں جہاناں چ پھنڈ پیندی. ماں دا ادب کر. اور کیڑا رشتہ ہے پتر باروں آنا تے ماں کلی پہ جاگ دی ہے. جاگن والی ماں ٹر گئی تے تیری کسے خبر بھی نہیں لینی. دعاواں کرن والی ماں ٹر گئی تے تینوں کسے پوچھنا بھی نہیں ہو. خدا دی قسم کھا کے کہنا کائنات دیاں محبتاں ایک پلڑے دے اندر تے تیری ماں دا پیار ایک پلڑے دے اندر. دنیا دیاں محبتاں مل کے بھی تیری بڈھی اماں دے پیار دا مقابلہ نہیں کر سکدیاں. وعدنا صدیقہ واقصا اباہو. قرب قیامت کی ہوئے گا یہ بھی برائی ہوئے گی. یاراں نو قریب کیتا جائے گا تے بڈھے پیو نو دور کیتا جائے گا. یاراں نہ چرگے کباب روسٹو مرغے چرگے بھی چلن گے لیکن بڈھا پیو تیرے کولو پیسے منگے گا آکھے گا ابا اپنا خرچہ پورا نہیں ہوندا تو منگن تے لکھ بن چھڑیا. جس بڈھے پیو کلے نے 5 پتر پالے نے اے 5 پتر مل کے اج بڈھا بابا نہیں پال سکدے. وہ بول دے نہیں اس طرح ہی ہے نا. یہ بڈھے پیو دیاں واریاں بنتے ہیں. مہینہ ابے نو میں رکھنا مہینہ تو رکھی 5 مہینے بعد واری آئے ڈب کے مر جا. اج اولاد اج پیو دیاں واریاں تو بن کل نو تیری اولاد تیریاں واریاں بنے گی. یہ پیو تیرے کو پیسے مانگدا تے کہنا ہے ہی کوئی نہیں. نبی پاک دی حدیث نوجوانوں نوٹ کرو ترمذی دی روایت اگر تیرا بڈھا باپ زمین تے ناراض ہے عرش تے تیرا رب بھی ناراض ہے. کئی مولوی ہن صرف ماں دی عظمت بیان کرتے ہیں. جی ماں دی عظمت بیان کرو. ایتھے ماں دے پیو دا کی قصور ہے اودی کیوں نہیں عظمت بیان کرتے؟ وہ بولتے چھڈو نا. پیو دا کی جرم ہے؟ انہیں تھانوں پالیا ہے او دا جرم ہے. وَبِالْوَالِدَيْنِ احسانا دے لفظ آئے نے. کلی ماں دا ذکر قرآن نے نہیں کیتا ماں باپ دا کٹھے ہی کیتا ہے. وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُل رَّبِّ ارْحَمْهُمَا کما ربیانی صغیرا. اس واسطے بڈھے ماں پیو دیاں خدمتاں کریا کر. باپ نو ستایا نہ کر دکھ نہ دیا کر. اج ماں پیو دی خدمت تو نہیں کرے گا تیری اولاد تیری خدمت نہیں کرے گی. مثال مشہور ہے ایک بندے نے پیو نو چک لیا موڈے تے سٹن واسطے نہر دے اندر نہر چ سٹن لگا. پیو آندا پتر اگے کر کے سوٹے تھے میں اپنا پیو روڑیا ہی.
جس ٹوپے دے گا اس ٹوپے لینا بھی پڑے گا. بہرحال نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی وزارت الاصوات فی المساجد، مسیتاں چ رولے عام ہو جان گے. عام آئے مسیتے نماز پڑھنا دنیاوی کاروباری گلاں عام ہون ڈیاں نے. گپاں نہیں مارتے مسیتے بہ کے بولتے نہیں. مسجد کے اندر بہ کے اللہ تے رسول دی گل کرو، دنیاوی گلاں نہ کرو. لیکن آقا فرماندے نے ایک وقت آئے گا مسیتاں چ رولے عام ہو جان گے. وظہرت القینات وظہرت الاصوات فی المساجد. اگے سن لو وساد القبیلۃ فاسقہم، چور اچکے چودھری تے گنڈی رن پردھان. جن ناظم احمدی ایم این اے نے کسی نو آکھو نماز سنان تو بولتے چھڈو الا ماشاء اللہ یہ کسی نو نماز آؤندی ہوئے. پرلے درجے دے شرابی زانی بدکار ساڈے قبیلیاں دے سردار بن گئے نے تے اس ملک تے عذاب نہ آئے تے ہوئے کی. وساد القبیلۃ فاسقہم، اگے وکان زعیم القوم ارذلہم، دنیا دا ذلیل ترین آدمی تھوڑا حکمران ہوئے گا. ہن دسو آصف زرداری تے تہجد گزاری ہے تو بول دے نہیں ہون یار. بڑا نیک ہے، نیکی کوئی شک ہے. کل تک جو تھے 10% آج وہ %% ہوئے. 20 سال رضا سے ہٹا کے خوب پریزیڈنٹ ہوئے. ایڈا وڈا کرپٹ آدمی. ایک بندہ مجھے کل بڑا خاص پیا دسے، اسلام آباد پروگرام ہے نا اج میں ہنے جانا تے او دا فون آیا سی. وہ اتنے نہ ہوندا ہے اندر ملازم ہے، وہ کہنے لگا جی جنہ سلاب فنڈ دا مال آیا زرداری سارا ہی ہضم کر گیا. کئی میرے نہ وڈا سلاب کے اندر تباہ شدہ بندہ ہی کو نہیں جان چاہیے. ذلیل ترین آدمی تھوڑا حکمران ہوئے گا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَأُكْرِمَ الرَّجُلُ مَخَافَةَ شَرِّهِ، ایک بندہ دوسرے دی عزت کرے گا وہ شر کو ڈر دیا. اور یار بندہ بڑا شریر ہے بڑا پونکا بلا کے ننگ جو ہو رہا نا ایویں وہ بولتے چھڈو. وَظَهَرَتِ الْقَيْنَاتُ وَالْمُعَازِفُ، باجے گاجے عام ہو جان گے، گانا گان والیاں کنجریاں عام ہو جان گیاں. ہے نہیں عام. ہن کیڑا گھر ہے جتھے کیبل نہیں چلدی؟ وہ بولتے چھڈو نا الا ماشاءاللہ ہی کوئی گھر خالی ہوئے گا تو سارا کچھ ہی چلتا ہے. جب کیبل چ لگ گئی تو پھر سارا کچھ ہی چلنا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا رات نو سون لگیا سورہ ملک پڑھیا کرو، سجدہ پڑھیا کرو. اہی رات نو ٹی وی لا کے نا کنجریاں دے ناچ ویندے سو جانے آ. آقا فرماندے نے رات نو تسی کنجریاں دے ناچ ویندے گانے سن دے سو جاؤ گے، صبح اٹھو گے شکلاں خنزیراں دیاں بن جان گیاں. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَشُرِبَتِ الْخُمُورُ، شراباں عام پیتیاں جان گیاں، کر کر میں خانہ ہوئے گا. وَلَعَنَ آخِرُ هَذِهِ الْأُمَّةِ امتی اولہا، آخری لوگ نبی تے صحابہ تے لان تان کرن گے جدو 15 برائیاں تھوڑے تے مسلط ہو جان گیاں. انہاں چو ایک بھی گھٹ نہیں جڑیاں زبان نبوت نے آج تو کئی سو سال پہلے دسیاں. فرمایا جدو 15 برائیاں آ جان گیاں فَارْتَقِبُوا انتظام، انہاں دے تے محنت کرنی شروع کر دیتی. ایک وقت آیا اے حافظ قرآن بن گیا ہے، مسجد دیاں ٹوٹیاں صفا نے اتے بیٹھا ہے تے آندا ربنا اغفر لی ولوالدی. ہن لانا کائنات دیاں دولتاں ایک پلے چ رکھتے ہیں، دعا ایک پلے چ رکھ. ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب رب ارحمہما کما ربیانی صغیرا. یہ بی ایڈ پیچھے کھلوتا ہے تے جنہیں قرآن دا بی ایڈ کیتا ہے اور دنیا دے لوگ ہوئے اگے کھڑا ہے، پیو دی میت اگے پئی ہے. حافظ صاحب رو نے اللہم اغفر لہو وارحمہ وعافیہ واعف عنہ. پیو دی میت اگے پئی ہے، پتر رو رو کے کہن دے اللہم ادخلہ الجنت واعذہ من عذاب القبر وعذاب النار. یہ دعاواں کری جاندا تے روئی جاندا ہے. ارشاد تو آواز آؤندی ہے اور قرآن دیا کاریا تے حافظہ جا تو اپنے گناہگار پیو واسطے اج اکھاں چوں آنسو کڈ کے دعا کر دیتی ہے مینوں تیرے قرآن دی حیا نہیں آئی ہے، میں تیرے پیو دی قبر دی نار نو بھی گلزار بنا چھڈیا ہے. اے نہیں او لوگ بچیاں نو قرآن دی تعلیم نہ راستہ کرو، انہاں بچیاں نو قرآن دے زیور نہ مزین کرو.
اگر دنیا تے آخرت دے اندر جنت چاہتے ہو، کامیابی چاہتے ہو، جنت دی چابی آخرت دی کامیابی اولاد نیک ہوئے۔ تفسیر کبیر جی امام راضی نے حضرت عیسیٰ دا ایک واقعہ لکھیا، قبرستان چو گزر دینے پہ قبر چو آگے شولے بھی مار دی، اللہ کی گناہ فرمایا واپس آؤ گے دساں گا، واپسی آئے قبر دی نار گلزار، اللہ ایک ہی گل جاندیاں نار آؤں دیا، فرمایا عیسیٰ گناہگار ہے ایسی پر گناہ نہیں دسنا، یہ دسنا دی قبر دی نار کیوں گلزار بنی ہے؟ جدو دنیا تو مریا سی دی بیوی دے کر بچی بچہ پیدا ہونے والا سی، یہ مرن تو بعد بچہ پیدا ہویا، انہیں پہلے دن بسم اللہ پڑھی ہے، انہیں زمین تے بسم اللہ پڑھی ہے، منو عرش بری تے حیا آ گئی، یہ پتر تے بسم اللہ پڑھن دی وجہ تو دی قبر دی نار نو گلزار بنا چھڑے۔ کاموں کی والیو پتر بسم اللہ پڑھے تے پیو دی قبر ٹھنڈی ہو جائے، جب پتر حافظ قرآن بن جائے پھر کتنی عظمت ہے۔ بہرحال یہ میرا موضوع نہیں، یہ چلتے وچ گل دنیاوی تعلیم عام ہوئے گی، دنیاوی تعلیم، اور گھر گھر انگلش میڈیم سکول، دنیاوی تعلیم ہر بندہ دلان دی اپنی اولاد، دین والے پاسے کوئی نہیں جانا۔ جگاں دے پیر فرماندے نے